انگریز نے اذاناں تے پابندی لگا دیتی ہے کہ کسی مسجد دے اندر اذان نہیں ہو سکتی. دلی دی جامع مسجد چند نوجوان اٹھے نے. آج دے نوجوانوں کی قدر ہے؟ انہوں نے کدو اپنے بڑے دیاں قربانیاں پیش کی دیاں نے. ساڑھے بڑے قربان ہوئے ہوندے نا. سانو قدر ہوندی پاکستان دی قدر پوچھنی ہے. اونا کو جا کے پاکستان دی قدر پوچھ لے. اجے وہ بڑے زندہ نے جنہاں نے پاکستان دے نقشے تو اپنی عزت لٹا دیاں نے. اجے وہ لوگ زندہ نے جنہاں نے پاکستان بندے اپنی اکھاں دیکھے آئے. اجے وہ لوگ زندہ نے وڈیرے زندہ نے جنہاں نے پاکستان آؤندے اپنی جوان بیٹیاں دیاں عزت لٹ دیاں اپنی اکھاں تکے آئے. اجے وہ لوگ زندہ نے انہاں وڈیریاں کو جا کے سوال کریا کر جنہاں نے پاکستان دے اندر ہجرت کی ہے. انہاں کو وڈیریاں کو جا کے سوال کریا کر. اللہ دی قسم ہے فیصلہ آبادیو 1000 دا قافلہ ٹردا ہے. راہ آؤندیاں ہندوؤں تے سکھاں نے برچیاں تے نیزیاں دے نال مسلماناں تے حملہ کر دیتا ہے. انج کٹ دینے پہ انج لاشاں دیاں ڈھیریاں لگ جاندیاں نے. جنہیں زمیندار نے فصل کٹ کے تے ڈھیریاں لگائیاں نے. حضرت حافظ عبدالقادر روبڑی رحمت اللہ علیہ وہ فرماندے نے میں پاکستان آؤندیاں اپنی اکھاں تکے آئے. ایک نوجوان بیٹی ہے انج پتھر نال ٹیک لگا کے بیٹھی ہے تے خون لگ پڑ انہیں اپنے خون دے نال اس پتھر تے لکھ دیتا ہے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ. توبہ اللہ میری توبہ. یار منو تینو پاکستان دی کی قدر انہاں کو پوچھیا کر. ایک نوجوان بیٹی ہے 17 سال 16 سال دی عمر آ رہی ہے. انہیں قرآن اپنے سینے دے نال لگایا ہے. راہ آؤندیاں یہ جناب ہندو تے سکھ دے حملہ کر دے نے. قرآن دے ورق پھاڑ دیتے جاندے نے. قرآن دے ورق زمین تے بچھا دیتے نے. زبان سے نہیں دے رہی. اور یار ویکھ لے جنہاں نے قربانیاں دتیاں نے. اس نوجوان 16 سال دی عمر دی بچی ہے. قرآن دے ورقاں تے نو لٹا دیتا گیا ہے. استغفر اللہ معاذ اللہ. اس کرما والی مسلمان بچی دی عزت نو تار کیتا جا رہا ہے. قتل کر دیتا جاتا ہے. چند نوجوان مسلمان بیٹیاں نے جدو عزت لٹ دیاں ویکھیا انہاں نوجوان بیٹیاں نے اپنی عزت بچان واسطے بند کمیاں دے اندر چھلانگا لگا دیاں نے. چل دے دریا دے اندر چھالا مار کے اپنی عزت بچا لیاں نے. نوجوانوں اپنی جوانی دی قدر کرو. آپ دیکھو نوجوان جنہاں نے اپنی جاناں قربان کروا لیاں نے. دلی دی جامع مسجد انگریز نے تالا لگا دیتا ہے. اذان دے پابندی ہے. چند نوجوان اٹھ دینے دربار دیوار پھلان کے مسجد دے اندر چلے گئے. مینار تے چڑھ گئے جس مینار تے اذان دیتی جاندی ہے. ایسا سپیکر والا تے ادو رواج ہے کوئی نہیں, دور کوئی نہیں. نوجوان مینار تے چلے گیا. ایک نوجوان کھڑا ہو
فوجیاں دا لگا ہے انہیں سدھا فائر کیتا ہے گولی نوجوان دے سینے دے جا لگ دی ہے شہید ہو کے دے زمین تے ڈگ جاندا ہے دوجا نوجوان کھڑا ہو گیا ہے اللہ اکبر اللہ اکبر اے سینے دے اندر بھی گولی پیوست ہو جاندی ہے شہید ہو کے دے ڈگ جاندا ہے تیجا نوجوان کھڑا ہو گیا ہے اشہد اللہ الہ الا اللہ اے بھی شہید ہو گیا ہے چوتھا نوجوان اٹھتا ہے اشہد اللہ الہ الا اللہ اے بھی شہید ہو گیا ہے پنجواں نوجوان کھڑا ہو گیا ہے اشہد ان محمد رسول اللہ یہ بھی شہید ہو گیا ہے جتنے آسان دے کلمات نے انہیں نوجوانوں نے اپنی جوانیاں قربان کروا دتیاں نے اللہ دے رستے دے اندر جامع شہادت نوش کر جاندے نے یار مینوں تانوں پاکستان دی کی قدر ہے اساں کتھے قربانیاں دینیاں نے اسی تے سوکے دعوے کرنے والے تے نعرے لانے والے حرمت رسول پر جان بھی قربان ہے اساں جان قربان کدو کرنی ہے اسی تے فجر ویلے نیند دی قربانی نہیں دیندے جان دی قربانی کدو دینی ہے اسی تے عصر ویلے دکان تے بیٹھے دکان تے کاغ دی قربانی نہیں دیندے اسی جان دی کدو قربانی پیش کرنے والے ایویں دوغلی پلیس اختیار نہ کریا کر حضرت علامہ ذکیر رحمت اللہ علیہ وہ فرماندے نے میں پنجاب لائبریری دا مطالعہ کر رہا سا تے پڑھ دیا ایک اماں جی دی داستان پاکستان آؤندیاں پاکستان آؤندیاں ویکھ لونا اس ماں دے نال دا خامد بھی ہے اے چار نوجوان بیٹے بھی نے فرماندے نے رستے دے اندر ہندوؤں تے سکھاں نے حملہ کر دیتا ہے ایک اماں جی دے سینے دے نال دودھ پیندا بچہ نظر آیا ہے انہاں سکھاں نے بچہ کھو کے جو اوپر لہرا دیتا ہے تے تھلے نیزے دی انی کر دیتی ہے بچہ نیزے دے اندر پرو دیتا گیا ہے بچے دیاں چیخاں بلند ہو جاندیاں نے فیصلہ باندیو حالا اس بچے نے نعرہ بھی آج تک بلند نہیں کیتا اس بچے نو دے اجے بلند بھی بل نہیں آندا اے دے بڑے آندا گناہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ آوے خلونا سکھان دے نے آوے کو مسئلہ جا رہا ہے پاکستان چل رہا ہے ایک لہران دے اندر سب پاکستان دا جھنڈا بنا دیتا ہے توبہ اللہ میری توبہ اس ماں جی دے چار بیٹے بھی شہید ہو جاندے نے خامد بھی جامع شہادت نوش کر کے آئے تے جا رہی ہے راہ رہی ہے پاکستان دے اندر ہے سوال کر دیے گئے لوگوں پاکستان دی سرحد کیڑی ہے دسن والے دس دن بی بی نہر تو ارلا پاسا ایک انڈیا دا علاقہ ہے تے نہر تو پرلے پاسے پاکستان دا علاقہ ہے اس بی بی نے نہر عبور کی دی ہے پاکستان دے اندر ہوندی ہے دسن والا دس دا بی بی پاکستان دی زمین آ گئی ہے اللہ کی قسم ان لوگوں بڑے کو تاریخ سنیا کرو اس بی بی نے اپنا سار سجدے رکھ دیتا ہے تے آندی اللہ تیرا لاکھ شکر ہے میں پاکستان دی سرحد تے پاک سرزمین تے اپنے قدم تے لگا لینے خامد چلا گیا ہے دکھ تے بڑھائے جوان شیر امر کے بیٹے
شہید ہو جانے صدمہ تے بڑا ہے اے دے نال خوشی اس گل دی ہے میں پاک سرزمین تے اپنے